میں ادبی لوگاں پڑھدا پیا بین الحرمین سمجھ کے اتنا ٹری کہ پتھریلیاں نوکاں تے رستہ بن گیا اور جدوں پہلے دھڑے آئیے نا معصومہ دی قبر تے ہے جملہ میں نے کھا جاندہ ہے قبر علی آکے ہے دادی بڑی اوکھی آئی ہیں بڑی اوکھی آئی ہیں دھیاں دے پیکے بیٹھے ہو قبر تے سر رکھ کے آدھیے دھیاں دور وسدیاں ہوون پیکے بولتے نہیں ویندے میں تے پچھڑ آئیاں کنہ دی رات رو گئیا یا اجے جاری ہے جواب پڑھا آدھی ہے میرے کنہ دی گل چھوڑ دادی اگر آ گئی ہیں تے ایک گل دا جواب دے کدی کوئی مدینیوں آیا ہے جگرے دا مالک جڑا ہائے نہ کرے فضا دی مدینے واسطے اداس ہیں رو رو کے آدھی ہے کوئی مدینیوں آوی تے ہو دے تو پچھی رات روک گئی ہے یا اجے وجہ رو دا باکر دی داڑی لے پئیے یا کوئی نہ مخدومہ راضی ہو جامی میں تیرا حصہ نال رلانا اور علائی کھلوتا قبر بی بی پہ لیے بیٹھی ہے فضا پانی کوئی راہگیر گزرتا ہے پلا دیتی ہے اور پھر پرسہ کی میں دین دی آئی قبر نل بے کیا دی آئی کتنے پیارے ہیں تیرے یون محمد بی بی جن کو تو موت بھی جینے کی دعا دیتی ہے میرا حصہ ہو گیا ہے اللہ اگے چلیے جناب بازاراں دا مقتول چوکاں دا مقتول چار سلام پڑھدا بارویں دے میرا سلام استاد دیتے جن دی امامت دی پہلی شام غریب ہے کرسو ہائے بارویں دے میرا سلام استاد دیتے جڑا مقتل پیو نوادائی رینج نہ ہوئی نہ تین دفنا سکیاں نہ تین کفن پوا سکیاں اتھے بھی چلو یار ماتمی جمع ہو تو میں تو ایک نوحہ دا مصرع اتھے بھی سنا دینا سجاد ایک وین کرن کیتے بابے دی لاش تے آیا شریف بھائی وین سنے بھائی جان وین سنے سجاد ایک وین کرن کیتے بابے دی لاش تے آیا کیڑا وین تین دفن کران یا شام منجا تین دفن کران تو دفن ہے بابا تیران ویچ تیرا بہن ورمان اسیران ویچ آدھے بابا میرے الویکنا میں نے میت سمجھ کے شامیاں نے زنجیران ویچ دفن آیا تین دفن کران یا مصرع ایک اور بھی پڑھ دینا گوہر سجاد سلام کیتا والامڑی دا پیغام دیتا گوہر سجاد سلام کیتا والامڑی دا پیغام دیتا کیڑا پئی شام دی ملکہ پچھ دی ہئی اے نبیاں دا سرمایا تین دفن کران یا شام بارما دے او دی امامت دی پہلی شام غریبہ لاشاں تو جھنکا نال اٹھایا گیا اگلا سلام بارما کر دیا دے او دے گل دا تو کو دی گردن دا گوشت کھا گیا ماتمی نہائی کر سکے تو پھر میں کتھے جا کے حقائق پڑھا اگلا سلام بارما کر دیا دے میرا سلام اس دادے تے جنہوں غیرت ذبح کر دیتا میں نہیں پتا میں تمہاری پہلی وری آیا کھلوتا ہوں یہ بندے کنارے چرے کے روندن یا بے کنارہ ہو کے اگر یہ عزادار بے کنارہ ہو کے روندن تو میں لفظہ نہ جنہ دے گھارے چھوٹی اولادے بارما دے میرا سلام اس دادے تے جڑا بازار دی بھیڑے ارکاں تے زانوان دے بھار ٹور کے نکی بھین لبدا جڑا دا بابا قرآن پڑھ بابا میں تو معصومہ نکھڑ گئی ہے بابا پڑھ قرآن دو فرشتہ پہنچی ہیں یزید کو ایک قیدیاں دی ایک شہداء دی اس پہلے شہداء علی چاہیے نہ پڑھ دائے
علی ابن الحسین شہید اول یعنی علی اکبر، شہید آخر تو پہلے علی اصغر عمر 6 ماہ، قتل بار بار، قتل بزرگوں قتل بار بار، اتھے نا ہسے ہے کہکا مار کے بے غیرت وقت اس چاہیے قیدیاں لی فرست علی ابن الحسین میرے کارواں عمر 24 سال غصے چاہ گیا آدھے او شمریا میں 9 محرم نو خاتنہ یا پڑھایا کربلا میں آکے حسین سڑیاں ساریاں شرطہ من بھی جاوے وقت بھی قتل کرو اور حسین دے ویڑے چو لفظ علی مکا دے اور زکیہ دوجی فرست پڑھ میں ساریاں تو نکے نو 4 واری کٹ ہے تیر نیزہ خنجر نل جدا تے 4تھی واری چونج پھر بادشاہ 4تھی واری چونج نیزے تے اور زکیہ میں بار بار کٹ ہے اور زکیہ 24 سال دالی کیوں بچائے اور زکیہ میں تھوالیا کھو لیا اور زکیہ میرا انعام نہ گھٹاوی میں ہونے ضرب چلا کے نا ایدے پیو دے سر دے نالے سلی دا سر رکھ دینا اور زکیہ انعام بھی زیادہ اللہ بخشے حب علی نو حیدرآباد آلے فالر دا اٹیک ہویا یا نیت میں حیدرآباد مجلس بڑی میں ملن گیا منہ دن میں یار شاید اٹھ نہ سکا تے 217 نے تے ہیں ماتمیاں دے حصے دیاں تے ماتمیاں چوڑ دے بھی اور میں آقا سجاد دی پنجی نو اس واسطے پڑھ دا اور نہ کیونکہ شبیر دے سب تو وڈے ماتمی دا جنازہ ہے آلیہ دی چادر دے سب تو وڈے عزادار دا جنازہ ہے تو میں آج ماتمیوں تھوڑے ڈونڈن لگا او زکیہ کربلا کی تیائی تو سا اپنی مرضی اے شامیں ایتھے کرنی ہے میں اپنی مرضی ہو زکیہ کیڑی ہو زکیہ تلوار دے نال نہ مارو میں سنے ہیں کی تلوار دے نال ان نہ مارو اے غیرتاں دا سردارے آدھا کی کرنا ہے آدھا انہوں قدم قدم تے مارنا اے دی مال ہے آو بازارے جدو ماں بدماشاں دے ویر ٹر دی ڈھی سجاد آپے اچھیاں بائیں کر کے رونا سنت زین اللہ با سجاد آپے سجاد آپ پہ مر ویسی رونا لے لوگاں ذرا جگر جھل کے روایت سنی سجاد و غیور تے او غریب جیسا اپنے گھر دی 108 مستور شام دے راہ تے دفنائی کلیجن ہاتھ نہیں پیا کتنی 108 ماڑی علیہوں 72 جنازے کربلا لے او بھی سجاد دفنائے 108 شام علی او بھی میں جلدی نلگن کی گانے کہتے دسو 108 تے 72 کتنے ہوندے 180 ترلا پیا کردہ جناب کسی دا پتران کسی دا ویران دستے ادب جوڑ کے ہائے دے رنگے ماتمیوں بول کے بین کر کے ہاتھ چاہ کے میں نے کسی رنگ جواب دیو تے بین کران اے جیسے ہکو گھر دا 180 جنازہ چایا ہا تے کلیاں دفنایا ہا اون زہر دی ضرورت ہائی دیو ماتمی میری گل دا جواب سارے انہوں زہر دی ضرورت آئی زہر ان ملیے بین کروں بھائی جان زہر ان ملیے جڑا کسے نو کچھ نہ یادا جڑی زہر ملیے نہ سجاد نو بسم اللہ میرا چاند ماں پیو نصیب ہوئے جیس اتنی اللہ اکبر پیادنے جگر تے بازار کھا گیا آئیو گل تے فضا باکر تو پوچھی آئی تے دو پنجی نو آکے باکر سر جھولیے تے پایا تے پوچھی آس بابا نو آیا رو کیا دے رینج نہ ہو میرے پیو نو زہر مل گئی ہے تے وین کر کے فضا دیئے دادی صدقے اجے ظاہر جو گا بچ گیا
دادی صدقے اجے ظاہر جو گا میرا عابد بچ گیا ہا اللہ اکبر رونا لے لوگاں بین کرنا لے زداراں میں اپنے آپ تے قابو گھت کے دو بین کرنا جی ہاں جڑی زہر سجاد نو ملی او ایک وقت کم ترے کر دی جنہوں ملے آؤ دے جگر دے ٹکڑے جنہوں ملے آؤ دے منہ چلو جنہوں ملے آؤ دے ہتھاں تے پیراں دیاں تلیاں پھٹ بے دیاں یعنی یہ ناخنہ دے وچو بھی رات باندھی آئی میرا بچپن آئی میں اس بچے اتنا حسان سائیں منظور اور مجلس پڑھی آئی ساڑھے اپنے گرانچ تے سائیں منظور اور اللہ بخشے اور نے ایک جملہ کیا تے میرا دل پہ کر دے بھی اس ادبی دھرتی نو سناوا سائیں منظور فرمایا کہ زہر ملیے رات رستہ تبدیل کیتا کوئی تے ہے نا جنہوں سمجھ بے بس آگئی ہائے نال ہائے جوڑ کے کرو جنازے والی ہائے کرو نا شرم دور کرو تے میں وین کرا جی اللہ اکبر رات رستہ تبدیل کیتا ناخنہ چلو مو چوک خون اتھو بھی رات جاری سجاد عرش علی پاس ہے انج اپنا چہرہ کی عرش تو وین آیا کہ آکھنے آدھے میریاں ماما رولیاں تیرے دین دی خاطر میریاں بھیڑاں رولیاں تیرے دین دی خاطر میں ماں بدماش ہے چبے ردی ڈٹ تیرے دین دی خاطر میں آج تائیں تیرے تو کچھ نہیں منگیا آج میری ایک حسرت عرش حل گیا تیرش تو بین آیا بولو زین العابدین بولو سید و ساجدین تیری کیڑی حسرت ہے وین پہلے ہی جب بس ہائے کریں جنازے والی اینج عابد اپنے زخمی ہاتھ عرش چائے پہلا وین کر کے ادے میرے اللہ آج کوئی میری آلیہ رنگی بھین ہوئے سونے پہ لگ دے ہو بڑے سونے پہ لگ دے ہو پچھے تائیں بے کے رو دے میرے اللہ جی کوئی میری آلیہ رنگی بھین ہویا جڑی میں غریب دے جگر دے ٹکڑے اپنی چادر دے آڑ کے جھلیا عشق بھائی تو انو مسائب نا عشق بھائی جناب انو مسائب نا جیڑی میرے جگر دے ٹکڑے اپنی چادر دے آن کے جھلیا اللہ میرا اپنا نصیب ایک بھین دا داج لٹیا گیا اللہ میرا اپنا نصیب ایک توس رول کے مر گئی ایک دا جنازہ میں کڑیاں لے ہتھاں تے چائے اللہ میری کوئی آلیہ رنگی بھین ہویا جتنے ماتمی آئے بیٹھے ہو نہیں سکتا تیری آئے نہ نکلے اجے گل مکی نائی سجادی زخمی کانڈ دے دو رسیاں لے ہاتھ آئے جنہ ماتم کرنے سجاد مڑیا نائی تے رو رو گیا دیئے کائی فکر نہ کرے مرحبا مرحبا مڑیا لیا یار حق ادا کیتا نے پنجیدہ سین راضی ہوئی ہو گئی فکر نہ کر کیوں پڑھنا ہو گئی فکر نہ کر میرا چانے عابد میں شام وچوں ٹورے آئیاں وین کر کے آدھیے تے میرے میت نو آئیو چایا تیرا قرض لاوین جیڑا کر سکتا ہے ماتم عابدہ دے کیڑا قرضہ رو رو کے ادیے باکر تے زید دے نال بھیرا تیرا میت چواون ہم تے یسرف والے نایا وین توڑے منہ دے مادم تو صدقے بھائی مدہ یسرب والے نایا ایو پڑا رو رو کے ادیے نہیں وقت شرفانو بھل دے تے میں حسین کریم دی دھیاں رو رو کے ادیے تے میرے میت نو چایا
लावण मरहबा करांगला वेण मैंने इस गल से नाज नहीं मैं शबीर दा जाकिर अल्हम्दुलिल्लाह मैंने इस गल से बड़ा नाज मैं हुसैन दा ज़नीर ज़न मातमी जेड़ा ज़नीर जेड़ा ज़नीर ज़नी कर दी और पता है इस गल के नाल अला मातमी ज़नीर बाद पहले सीधा हाथ नब के सबील ते लेवे मातमी जानदा हुंदा है जेड़ा ज़ुल्मी होवे ओनू त्रे ढेर लगदी है नाले जानदे हो जिनो ज़हर मिली होई होवे तड़पदा भी है पानी आए ज़ैनुल अबाबा अल्लाहु अकबर उन्हों जहर मिली ओ पानी भी मंगदा ते नाल तड़पदा भी है सज्जाद दे मुंह चों निकले कोई होवे जेड़ा मैनू पानी पिवावे मेरे अल वेखिया अजे गल मुक्की नाई जेड़े संदले बंदी बैठे हो मातमियां वाले पांच पुत्र भर पए त्रै धीयां भर पईयां दो कनीज़ां भर पईयां पलक झपकण तो पहले ताजाम सामने आए आदे ने मौला पी पानी बाबा पी पानी ते नजर पईए सजादा दे हाय गरीबी तड़प दे वेखन में मातमी अगले वैन दे जेड़ा कर सकदा है मातम रो रो के पुत्रा दिन असी देर ता नहीं कीती धीयां दियां असां देर ता नहीं कीती सजादा दे तुसां ते देर नहीं कीती मैनू वेला याद आया थोड़े पानी देण तो आयो याद आई मैनू छोटी बहन मासूमा जेड़ी ना पानी दा आयो चावे आई मारदा शिबार कमीला हुण ताई मर्जी नाल चेहरियां ते मातम कीता हुण मेरी हसरत है जो एक बारी मारो चेहरे ते हाथ सैयदा दे बाकिर तू ता मौके दा गवाए ओदे मुंह दे ज़ख़म ओ सानू नहीं भुलने होए जो ज़ुल्म कीतई बेदीना ओ तसीब मर गई इंतकाम या वारसे खूने हुसैन मरहबा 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 मैं वैन घट पढ़दा रहना तुसी इन इस्तकबाल कीता मेरा बच्चा जितनी बारी आग में पढ़ देना रो रो के अदे ओदे मुंह दे ज़ख़म मैंने नहीं भुलने थोड़ी तरबियत है भाई एडे बच्चे ते चेहरियां दा मातम हाकी बरामदियां दा अदा कर देते हो यार पहाड़ वाले बीबी तरस जारी रखे अल्लाह जितनी वरिया अदे ओ तसीम मर गई शाम दे विच तसी पता क्यों मारी तालब जोरी साहब दा जुमला है मैं मखसूसी जद पहली बारी पढ़ूं तालब जोरी साहब दे अन के हर शहीद दी प्यास शहादत ते मुक गई अल्लाह जाने मोमनाओ केडी तसी आई दी हुसैन बंदा मुंह ते पिटदा खलो गया हो सके चोरी बहुत बड़ा आलिम है तैन भी नहीं पता ते किंदे तू वन के पूछिए जो कितनी तसी आई चोरी ढेर मुंह ते मातम करके आ गया यार मेरी मजबूरी आई करबला तू लेके जिंदान ताई पानी ओ वंडदा हा जिस दुर लाया ओ दे डर तो नेड़े नहीं आंदी पीछे खलो गया दिया सजाद मैनू मरे आबे दादा ओदे मुंह दे ज़ख़म हुण मातम करो मैनू नहीं भुलने ज़ुल्म
اٹھویں امام دی ایک حدیث ہے، اٹھواں امام آدھے مومن ہوئے جڑا اپنے دکھاں دے وچ بہانے نال حسین نو روے، ہن کردا وین اگلا، ہن پترا جام نیڑے کیتے بابا تسی تکلیف نہ کرو، اسی تیرے لباں نال لینے آ، دھیاں نیڑے کر کے آدیاں اسی لباں نال لیندیاں، جدوں دھیاں تے پترا جام لباں نال لا کے آکھیا جے پی سکنے تے ہن پی، میری اگلے وین نال تیرے منہ چوں بھی او وین ایک باری نکلے ضرور۔ اس ویلے منہ کربلا پھر کے آدھے آئے حسین، ایک باری آنکھوں ماڑی آلیاں اونچیاں بائیاں کر کے آئے حسین، ایدلے ماتمی بھی ایک باری آنکھوں آئے حسین، پتر آدھے نے ہون دادا کیوں یاد آئے، آدھے باکر تو لبن لایا ہے، میں داوی دی دیگر یاد آئیے، سر پھیر کے خنجر دی آئیو دھار تھلے، آئی بابا پانی منگدا ہو جھن 70 قدم تے، کہنا جی اگلا باکر زہد میں نو دادی دی قبر تے لے جاؤ، مک گئی تمہید پڑھا روایت، اس پاس وسی تابوت، میرے ہاتھ دے اشارے دا انتظار رکھیا، دل میرا ہے جو میں اپنے آپ تے قابو گھد کے نوہے تک مجلس فن سناواں چاہ، تھوڑا عشق ویکھ کے دادی دی قبر دے نال سجاد لیٹے، قبر دے نال لیٹ گیا دے دادی آج موت پیان دیئے، دادی او دو نائی جدو میں مگدہ رہا، ہون میں تیرا عشق ازماؤں جے تو کتنا ماتم کر سکتے، بطولہ دیئے میں تو 34 سال پچھ دی رہیاں، موت قدر منگیا، رو رو کے آدھے دادی میں لوکیں در رہیاں، آدھے دادی آج پہ آدھسنا جو بچدا نہیں، اکبر نو برچی لگی میں موت نہ منگی، جیندہ ہاں قاسم تے گھوڑے بھاج گئے میں موت نہ منگی، میرے چاچے دیاں بائیں کلم ہویاں میں موت نہ منگی، میرے پیو دیاں ہتھاں تے اصغر کھس گیا میں موت نہ منگی، داوی دی دیگر کھڑے خنجر نال میرا پیو کس داریا میں موت نہ منگی، اتنے سید بیٹھے ہو بیڑے علی نہ روڑ باروں آگے کوئی نہیں رونگا، پہلے سید رو کے دسے جو ساڑھا نقصان ہویا ہے، آدھے دادی میرا حوصلہ دے وے، میرا صبر دے وے، شام غریبہ شمبر حرام زادے میری ماں دی چادر جا ہاتھ پایا، میں موت نہ منگی، ہولی حرام زادے میری بہن دا داج دے دے، روایت میں انہوں پڑھدا، روایت میں انہوں پڑھدا جے ماتمی تیار نے کنیوسی نہ ہو جاوے، کنیوسی نہ ہو جاوے، شبیر دے سب تو بڑے ماتمی دا جناز ہے، ماتمی بن کے پڑھا، تسی بھی ماتمی بن کے سنو، کہ میں کراوین آواز آدھے کھولی حرام زادے میری بہن دا داج لٹ لیا میں موت نہ منگی، ہون تائیں میں آدھا رہا نال اللہ بندہ نال اللہ دے ہاتھ نپے، ہون پہ آدھا باہر لگا جاوے او بندہ جنہوں ماتم دا اجے تائیں وال نہیں آیا، سیدہ دیئے سجاد اگا آدھے مار رسیاں پائیاں میں موت نہ منگی، کوفے دا دربار بازار میں موت نہ منگی، اسکلان دیاں لائیاں چاڑیاں میں موت نہ منگی، بطولہ دیئے ہاوے مہاری بازار شام بڑا سوڑا، آدھے دادی میں لگ گیا میں موت نہ منگی، اس تو وڈا میرے کول نیا کوئی نہیں، تو ماتم نہ کر سکے ار پنجیے تیرا مقدر، آدھی کڑے ویلے منگیا، آدھے اس ویلے منگیے یزید دا دربارا، 900 کرسی لگی ہوئی آئی، کتے دے ہاتھر شراب آئی، شراب پی کے آدھا او کیڑیے بی بی، او جیڑی ویر تو ود گئے، میرے حکم دینا فرمانے، او پھٹ جگر گیا ماتم سجاد، او دربار دے وچ ڈٹھی آلیا سار، اور یانے پھٹ جگر گیا
پہ مکدے آنا آخری ویلے بھی پترا دے گل لگے آدھا نہ جوڑ بازار تیال یادا ہو بے وس بازار اتنی دیر نہ لاؤ جنازے تے لے آؤ جنازہ لے آؤ جنازہ تمہیں کراویں لے آؤ جنازہ میں کراویں باکر ایک نہیں نو کفن پوائن جدو نوا کفن رات جرائین ہویا ہے باکر آدھے توڑے ہونتا راتنا مادا آئیو رو بابا ہو سجڑی ڈالے سجڑا تو ہو پوس کفن گئی بیچ خون دے بابا سجاد جواب کیڑا دیتا ہے کفن دے بند کھل گئے تے رو رو گیا دے بازار دا بننا کھول گیا ہی باکر جنازہ کھلار دیو بڑا چنوہ جنازہ کھلارو تنوہ بڑا چا ہاں بھائی ماتمی بڑا چنوہ یہ کرنا نے ماتم ایک باری جنازے الوے کھونا جنازے الوے کو جنازہ یوں دائیو لوگو یا گئے ہو جے کو شامی مرے دے رہ گئے جنازہ یوں دا نپک کرن دیو ماتم جنازہ یوں دائیو لوگو یا گئے ہو جے کو شامی مرے دے رہ گئے ہو جنیا ماما دا نام شامی شراب پی پی کے چین رہ گئے ہو جنیا ماما دا نام شامی شراب پی پی کے چین رہ گئے جتے جتے کھلوتے ہو ہر بندہ کرے ماتم جنازہ یوں گایو لوگو آیا ہے او بھین دے غم جینو مکایا ہے او بھین جیدی یوں پیو دے قاتل او نال گھوڑا بھجے دے رہ گئے کراچا گلا بس کرا ایک وین ود کرن دیو ایک وین کرن دیو جی میرا بچہ اتنی وریا کو بھین جدین پیو دے قاتل او نال گھوڑا بھجے کر دینا آخری دین بھی کر دینا جنازہ یوں دا میں کیا سناوا ہو جے گشا بچایا ماوا ہو جے دے